بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویوورز خیریت نال ہو گئے دوستو۔ میں عمران اسلم وڑیچ تے تسی ویکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی چینل۔ دوستو الحمدللہ اللہ پاک دا شکر ہے جی، گاں سیل ہو گئی تے اللہ پاک دا شکر ہے، لینے والے نوں اللہ پاک خیر و عافیت نال کار پہنچے۔ بہت اچھی گاں، بہت اچھا جانور ہے جی الحمدللہ جی۔ سر تو سی اگے لگو جی، گال ویڈیو اگے لگو تو سی، باقی ویڈیو کھلی پھڑ پھڑ جانوراں دی اپلوڈ کردے رہنے ہاں تے اللہ پاک بھائی ہوراں نوں نصیب کرے، اللہ پاک بھائی ہوراں نوں چونی پینی چگنی دے جی، اللہ پاک دے ساہ لمے کرے جی، تے اللہ پاک زندگی دے نے جی ماں پتر نوں۔ بچہ ماشاءاللہ بڑا ہوشیار بچہ ہے تے مگر چل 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 پھڑ لے بچہ اگے نکل جا بچہ، پہلے چاہنا نہ کام کر جائی بچہ، بچہ پکڑ ہونی چاہیے۔ دوستو اج ہے مہمان سن ساڈے تے بھائی ہوراں دا نام کی نام ہے، تھانوں دسنا بھائی ہوراں دا نام بھی دسنا کی نام ہے بھائی ہوراں دا جنہاں گاں خریدی ہے، تے کل باقی بھی دسیا جی کنے دی گاں خریدی نے جی، تے 5300 ریال بھائی ہوراں میں اتھے دے دتا سی جی سعودی عرب، وہ اج رب میں انشاءاللہ پا دیاں گا، اللہ پاک باقی خیر کرے، خیر ہوئے جی۔ تے بہت بہت پیارا جانور ہے جی، باقی گل سی نصیباں دی، گاں آئی ہے تے میں آکھن لگا جی یہ نصیب دا سوتا ہے، تے ہر ڈنگر دا وی ہوندا تے نصیب دا، لیکن کچھ کچھ جانور نہ ساڈے اپنے دل دے ہوندے نے، تے باقی گاں اساں پٹھانا کولو لئی سی جی، پٹھان جرسی گاواں دے پسند شوقین ہوندے، دودھ انہاں دا گاڑا ہوندا ہے، سنگنا ہوندا ہے جرسی دا فریزن دے مقابلے چ، تے اچھے جانور ہوندے نے جی۔ تے ایہدے تو علاوہ وی دوستو کل وی دو گاواں دی ویڈیو اپلوڈ کیتی سی، وہ بھی انشاءاللہ اج پھر تہانوں وکھان دے، وہ بھی گاواں مزید اچھے طریقے نال، تے ایک بھائی انہاں نال ساڈی ڈیل شیل بھی ہوندی ہوئی تے کافی نال ہوندی پھر دی، تے لیکن ایک دا امید ہے ساڈی تے انہاں دی ڈیل ہو جانی، تے پھر بھی انشاءاللہ اپنی کوشش کران دے اپلوڈ کران دے وکھاواں دے سب بھائیوں نوں۔ چلو جی نالے چلو جی رونق میلہ گروپ وچ چینل وچ دوستو ویڈیو لائک ضرور کر دیا کرو، بڑی ریکویسٹ کرنا، باقی اگوں تہاڈی اپنی مرضی دی گل ہے، بندہ پھر کی کر سکدا ہے، تے اپنی پوری کوشش کرنے ہاں، محنت کرنے ہاں، اچھے تو اچھے جانور دی ویڈیو بنائیے، اچھے تو اچھا جانور لیائیے تہانوں وکھائیے۔ تے دوستو اپنے مویشی منڈی ٹی وی چینل نو لائک کر لو، سبسکرائب کر لو تاکہ تہاڈے تک ساڈی مزید ویڈیوز جانوراں دیاں پہنچدیاں رہن۔ دوستو ساڈی لوکیشن ہے ضلع سرگودا تھانہ جھاوریاں چک حیات پور، نمبر ہے ساڈا رابطہ نمبر ہے 0341692305، 0 پورا 300 896 3690۔ دوستو دونوں نمبروں پہ واٹس ایپ ایمو بنی ہے، ڈسکرپشن بھی ڈیٹیل دیتی ہوتی ہے، نمبر بھی دیتے ہوتے ہیں، ساڈے فیس بک پیج، فیس بک آئی ڈی، فیس بک گروپ دوستو اتوں بھی تھی سانو فالو کر سکتے ہو، اتنے ساڈے جانوروں تو بھی علاوہ لوگ جڑے جانور سیل کرتے ہیں اتنے پوسٹاں لاتے رہتے ہیں، تو باقی انشاءاللہ دوستو اللہ پاک خیر کرے، دعا کرو اللہ پاک بھائی ہوراں نصیب کرے جی چونی پینی چگنی دے نے جی، تے بہت اچھا جانور اگے ہوندے نصیب۔ اگلی ویڈیو تک دوستو اجازت چاہواں دا، پھر میں کہواں دا لائک ضرور مار دیو دوستو، اگلی ویڈیو دا انتظار کرو، اگلی ویڈیو تک اجازت چاہواں دا جی، اللہ حافظ، اپنا خیال رکھیو جی، خدا حافظ جی۔